کہ شریف آدمی دی ہن عزت زمانے وچ، ہن بندے آہندے نیں بھئی تھوڑا جیہا بندیاں شریفاں نوں وی بدمعاش ہونا پونا اے۔ تے میں کہیا جے نہ ہووے تے؟ انہاں کہیا نہ ہووے تے فیر اوہ لتر کھاندے رہن تے نیواں سر کر کے چپ کر کے لنگھدے رہن۔ میں کہیا مڑ چلو صحیح اے، ویکھ لینے آں جیویں گزارا ہوندا۔ لیکن حقیقت ایہہ ای اے وارث شاہ، ہن دور نیں گدڑاں دے، جو جتنا بدمعاش اے اوہدی اتنی ریسپیکٹ اے، جو جتنا دو نمبر اے اتنی اوہدی عزت اے، جو جتنا ظالم اے اتنے اس نوں لوک سلام کردے، جو جتنا بڑا فراڈیا اے اتنا بڑا دولت مند، جو جتنا بڑا جھوٹا اے اتنا بڑا سیاستدان اے۔ یعنی تہانوں معاشرے دے اندر اچھیاں چیزاں دی نایابی دی شکایت کرنی چاہیدی اے کہ نایاب ہو گئے۔ او میں تاں ہی تے آہنا، جیہڑا اس دور دے اندر چیٹنگ نہیں کردا، سچ بولدا اے، حلال روٹی کھاندا اے، نماز پڑھدا اے، اوہ جے ولی اللہ نہیں تے ہور کون جے؟ بات دی سمجھ آئی کہ نہ آئی بھائی؟ حیرانی ساڈے بندیاں دی عقل دی مینوں آؤندی اے، انہاں بندیاں دی، کہ جیہڑے بندے آہندے اے کہ مولویو جلوس نہ کڈھو، مولویو جلوس نہ کڈھو، یورپ توں بغیر ساڈا گزارا نہیں ہوندا۔ اوہ سارے یورپ دے خلاف ہن باہر نکلے۔ کوئی سمجھ آئی اے کوئی؟ میں قوم یوتھ دی گل پیا کرنا، یوتھیے سارے باہر نکلے۔ تے آہ جیہڑے پٹواری سن آہندے آ، پٹواریاں دا پتہ جے نا، نواز شریف کس نوں سدے نیں؟ پٹواری۔ تے عمران کیاں نوں سدے نیں؟ یوتھیے۔ اکی دوجی نے سدے نیں۔ چلو دو دل نے سدے رہن، ساڈا دوواں گھراں نال لین دین ای کوئی۔ میں گل تہانوں ایہہ دسوں کہ ایہہ بندے، حضور دے دین واسطے کوئی بندہ نکلے تے اوہنوں اندر کر دیو۔ لیکن اگر اوہ وی آہندا سی مینوں کیوں کڈھیا اے، تے ہن ایہہ آہندا مینوں کیوں کڈھیا اے؟ اسی دوواں گھراں نال ہتھ بنھنے آں، جدے دل جے کڈھو کڈھاؤ، سانوں گھر رہن دیو۔ کوئی سمجھ آئی اے کوئی نہ؟ تسی جدے مرضی نکلو نکلاؤ، جدے جانا جے بھائی تہاڈی مرضی، تہاڈا پاکستان تے تسی جانو۔ اسی ماڑے جیہے بندے آں، کوئی چیزاں سستیاں رہن دیو، سانوں ڈنگ کڈھن دیو۔ اگے اس پٹرول ایتھے لے آندا، ہن سنیا ایہہ ہور اتاں کرو۔ لے بھئی بھائی فیر بھگتو جی۔ ہن تے اسی ایہہ وی نہیں آکھ سکدے بھئی ایہہ اسی لیاندا اے، اگلے نوں تے اسی آہندے اساں لیاندا اے، ایہنوں تے ہن اساں وی کوئی نہیں لیاندا، پتہ نہیں کیں لیاندا اے جی۔ لہذا ہن تے اسی ایہہ وی اپنے آپ نوں اکی دوجی نہیں آکھ سکدے بھئی ہور لیاؤ تبدیلی۔ اگے تے آہندے آ بھئی ہور تبدیلی لیاؤ، ہن کی آکھاں گے؟ ہن انہاں آکھنا ایہہ اساں کوئی نہ لیاندا، پتہ نہیں کدوں دی آیا جے۔ سو بھائی جی، ایہہ دنیا چ، ساڈے معاشرے چ شریف آدمی دی عزت نہیں۔ ہن بندے آہندے نیں بدھو اے، ایہدی گل ای کوئی نہیں، او ایہدا کم ای کوئی نہیں، او چھڈو پراں، ایہدے والی گل ای کوئی نہیں۔ کیوں؟ ایہہ شریف اے۔ کیوں؟ ایہہ حلال کھاندا اے۔ کیوں؟ ایہہ چیٹنگ نہیں کردا، ایہہ جھوٹ نہیں بولدا، ایہہ دو نمبری، ایہدے والی گل ای کوئی نہیں۔ گل کنہاں دی اے؟ جیہڑے جھوٹ بول لیندے نیں، جیہڑے بدمعاشی کر لیندے نیں، جیہڑے دو نمبری کر لیندے نیں، جیہڑے شرفان گالاں کڈھ لیندے نیں، اوہ بندے ٹھیک نیں۔ سو بھائی، تاں شاہ جی ہوری آہندے نیں، وارث شاہ ہن دور نیں گدڑاں دے۔ سمجھ آئی کوئی نہیں؟ ایہہ جیہڑی قوم ہن احتجاج کردی اے بھئی عمران دی انسلٹ ہوئی اے، اس قوم نے اک دن وی احتجاج نہیں کیتا کہ رسول اللہ سرکار دے خلاف کیوں ایسا ہویا اے۔ اوتھے کوئی بندہ نہیں نکلیا، نہ نکلیا۔ حضور محتاج نہیں کسے دے، نہ حضور کسے دے محتاج نیں، نہ دین کسے دا محتاج اے۔ لیکن اسی بندیاں دے چہرے ویہندے رہنے آں کہ کون کدوں نکلدا اے تے کس واسطے نکلدا اے۔ لوکاں دے رویے ویہندے رہنے آں۔ غالب آکھیا سی، بازیچۂ اطفال ہے دنیا میرے آگے، ہوتا ہے تماشا شب و روز میرے آگے۔ اسی تے ویہندے رہنے آں انہاں مداریاں دے کرتب روز، ایہہ کی کردے رہندے نیں، کی کھیل رہے نیں، کی بنا رہے نیں۔ بھائی صاحب، سید کفایت حسین کافی آکھیا سی، کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ ایہہ دنیا ساری جھوٹ دا پسارا اے، حضور نال لاؤ، جیہڑی چار دے ساہ نیں حضور دی غلامی چ کڈھیے۔ ایہہ سارے اکو جیہے ہی جے، وڈا تے نکے فرق ہو سکدا اے۔ سپ سپ ہی ہوندا اے، وڈا ہووے یا نکا ہووے، تہاڈا ایہناں چ اک وی نہیں۔ نہ نون لیگ، نہ کاف لیگ، نہ جیم لیگ، نہ عمران لیگ، کوئی لیگ وی عوام دی لیگ نہیں، سب مفادات دے اپنے اپنے بندے۔ تو میں آکھاں گا، ایہناں ساریاں نوں چھڈ کے حضور دی جماعت نال کیوں نہ ہو جاندے؟ نبی پاک دے نوکر رہو، بس اسی حضور دے ہاں تے سرکار دے نال ہاں، سانوں سیاست نال غرض ہی کوئی نہیں۔ سیاست نوں ترے طلاقاں دے کے سائیڈ تے ہو جاؤ۔ سانوں کی لگے کسے نال؟ اسی روٹی سائیاں اللہ دینی اے، حضور سرکار دے صدقے کوئی کھاندے ہی رہاں گے، کوئی دال لون لبھدا ہی رہے گا نا، کوئی سائیاں دے صدقے کھاندے رہاں گے۔ ایہناں چیزاں نوں چھڈ دیو۔ حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ عارف کھڑی فرماندے نیں، کسے نال وفا نہ کیتی، اس دنیا بے اعتباری۔ بھئی کسے نال وفا کرے دنیا؟ نہ، ایہہ ممکن نہیں۔ کسے نال وفا نہ کیتی، اس دنیا بے اعتباری، ایتھے کسے دے پیر نہیں لگے، سب ٹر گئے وارو واری۔ سجنو اور عزیزو، وقت ہو گیا زیادہ، جمعے دا وقت ہو گیا اے، جمعہ پڑھیے، باقی گلاں مڑ کدے کراں گے۔ میں تے رسول اللہ دی جماعت ہاں، انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ وما علینا۔